وہ یزیدی فوجی کہنے لگا یہ حکومت باغی ہے، پادری کہنے لگا ظالمہ تیرے چہرے تے لعنت پہ وس دی ہے، او دے چہرے تے نور دیاں بارشائیں ہو رہیاں، کہنے لگا تو باغی پہ آیا خنے اتے منو مسجد نبی دا نمازی لگ دائی، کہنے لگا سچی دا سے کون ہے، وہ کہنے لگا ساڑھے نبی دا دوتر آئے، اے محمد عربی دا دوتر آئے، ازیہ دا سر اتار کے لگے آیا ہوں، انہیں آکھیا ظالمہ او بیخنے دے دنوں تے قرآن پڑھی جا رہے آئی، میں تینوں 10,000 درہم دیواں گا، اج دی رات حسین دا سر منوں دے دے، انہیں حسین علی مقام دا سر دیتا، اس پادری نے جا کے سر تھا دے اندر رکھے آؤ، امام حسین دے چہرے نو غسل دیتا، زلفاں جو کربلاؤں دی ریت صاف کی تھی، چہرے تو خون مبارک دستو صاف کیتا، انہیں تھالے چرا کے برادری کٹھی کر لئی، ساری رات امام حسین قرآن پڑھ دے رہی، عیسائی بیٹھ کے سن دے رہے، جدو فجر دی اذان دا ویلا ہویا ہوئی، وہ یزیدی نے دروازہ کھڑکا گیا کہ سر واپس کر دے، سویرے ہو گئی صبح ہو گئی، انہیں نالے 10,000 درہم دیتے، نالے امام حسین دا سر دیتا، نالے انہیں نبی دا کلمہ پڑھیا ہو، کہنے لگا تو تے عیسائیاں دا پادری ہے، ساڑھے نبی دا کلمہ کیوں پیا پڑھنا ہے، او بابا کہنے لگا ظالمہ حسین ساری رات پیار کیتا ہے، تو تے پتہ نہیں کہ دیکھلوں کلمہ پڑھے ہیں، میں حسین دا نانا آپ پڑھا کے گیا، اور میں تو اگر سارے واقع کربلا دا نچوڑ ایک جملے چرز کرا، حضرت امام زین العابدین تے حضرت سیدہ زینب ساڑھے کل واقع کربلا دے 2 چشمدید گوانے، امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا تے مکہ آیا، 300 میل دا سفر کر کے اسی مدینہ تو مکہ پہنچے، مکہ المکرمہ تو ٹورے تے کوفے چ جاندیا اسی راہ وچ کربلا چ روک لے گئے، کربلا دے میدان دے اندر آپ فرماتے ہیں کہ اسا وقت گزاریا، اتنے دن گزارے، قربانیاں دیتیاں، اتھو قیدی بن کے اسی کوفہ گئے، ابن زیاد دے قید خانے کے ویلا گزاریا، کوفہ تو ٹورے تے ملک شام دمشق دے بازاراں چ گئے، یزید دے قید خانے چ وقت گزاریا، اتھو مڑ کربلا آئے تے کربلا تو مڑ مدینے واپس آئے، انہاں 6 مہینے دے سفر دے اندر امام زین العابدین فرماتے ہیں سارے زمانے دے دکھ بھی اساں ویکھے تے آپ فرماتے ہیں پر انہاں 6 مہینے دے اندر میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں ویکھیا، آؤ گل سی جتھے سبحان اللہ کہنی بن دی سی، ایک باری اچھا سبحان اللہ بولو پھر تو تسا پتہ نہیں کہنی کہ نہیں، گرامی قدر حضرات سیدہ زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی نہیں چھٹیا، انہاں قربانیاں دے باوجود، بیٹی دی تربیت زہرا برگی ماں نے کیتی ہوئے، اج دیا بیبیاں واسطے، اج دیا بیٹیاں واسطے بھی تربیت ہے تے اج دے بیٹیاں واسطے بھی تربیت ہے، اللہ نہ کرے زندگی چ غم آوے نا تے لوگ رب نال شکوے کر دے، پر حسین نال ود کے تے غم کسے دے سینے چ نہیں سی نا، آخری ویلے سجدہ کیتا تے حسین دی بہن زینب نہ ود کے دکھی کائنات عورت کیڑی ہو سکتی، پر اس اسے اتنے دکھاں دے باوجود بھی ایک تہجد دی نماز دا سجدہ بھی نہیں چھوڑیا، تے پیر باہو نے دا رنگ کی میں پیش فرمایا، پڑھا بھائی سنی ماں دا پتر بولے، اپنا تے ہاتھ چکے تے حسینی بندہ بولے سبحان اللہ، آرے باندے سلطان نے فرمایا عشق حقیقی سو جدہ قتل مشوق دے منے وہ عشق نہ چھوڑن تے مکھے نہ موڑن پاویں سہ تلواراں کھنے جدول ویکھن او راز مہیدہ او تے جا سنیوں سے بنے سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ
پنے پیر باہو فرماتے نے عشق حقیقی سوئی ہو جانن جنہ قتل مشوق دے مننے ہو مولانا روم فرماتے نے تلوار ہوندیاں دو ایک ہوندی ہے لوہے دی تے ایک ہوندی ہے عشق دی تلوار العشق سیف فرماتے نے دونوں تلواراں چ فرق ہے کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیندی ہے مگر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیندی ہے تے پیر باہو فرماتے نے عشق حقیقی سوئی ہوئی جانن جنہ قتل مشوق دے مننے ہو یار اپنی نگاہاں نال بھی قتل کر دے وے تے عشق حقیقی والے جڑے ہوندے نے او کدوں ماہی دے سامنے بول دے نے ایتھے آرے ہیٹھاں دو ٹکڑے ہو جاواں تے سی کرن دا حکم نہیں ایتھے سولی چڑھا دیتا جاندا ہے ایتھے قیدی بھی بننا پیندا تے پتر دے حلق تے چھری رکھنی پیندی تے یوسف ورگے پتر دیاں 40 سال جدائیاں بھی سہنیاں پیندیاں نے عشق دا میدان ہے نا عشق حقیقی سوئی ہو جانن جنہ قتل مشوق دے مننے ہو سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پنے ہو جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لے او تا بول دے ہی نہیں گرامی قدر حضرات امام علی مقام دی شہادت دے بعد توجہ ہے جی ہن میں واقعہ شروع کراں میرے امام دی شہادت دے بعد ان ظالمہ یزیدیاں نے سارے خیمے نو اگا لگا دیتی میرے امام دے گھر دا سارا مال ظالمہ شاہ جی لٹ لیا اج بعض لوگ کہتے ہیں نہیں لٹیا نہیں لٹیا وہ جنہاں نو یزید نہ پیارے وہ کہتے نہیں لٹیا تے میں کوئی جواب نہیں دیواں گا بس ایک گل ضرور کراں گا کہ چور چوری کر کے کدوں مندا ہے چور چوری کر کے کدوں مندا کہندے نہیں لٹیا بھائی شبان صاحب تاریخ پڑھ کے دیکھیے یزیدیاں نے امام علی مقام دے خیمے نو اگا لگا دیتی کلیجہ پھٹ جاندے یار ایک 7 سال دی بیٹی ہوئے جدہ نا سکینہ ہوئے کہ ہوئے مدینہ دی شہزادی اپنی عدیاں تے پترہ نہ پیار کرنے والے ایک باری تصور تے کرو او بچی جنہیں کدے غم ویکھیا ہی نہ ہوئے جنہی مدینہ جتھے قدم رکھے دنیا دے قدمہ دے تھلے تلیاں رکھ دی ہوئے مدینہ طیبہ دی او شہزادی سکینہ میرے امام دی بیٹی یار 300 میل دا سفر کر کے مدینہ تو بچی مکے آئی مکے تو کربلا آئی تے 3 دن دی بھوک تے پیاس اس بچی نے ویکھی یاروں نے چاچے عباس ورگے لاڈلے چاچے تے بازو کٹ دے اس بچی نے ویکھے انہیں اکبر ورگے ویر دیاں بوٹیاں تے ٹکڑے ہوندے ویکھے وہ بچی جنہیں اپنے باپ دا سر نیدے دی نوک تے ویکھیا ہوئے وہ چھوٹی جی بچی اپنے سینے ایک دن میں اتنے غم ویکھ لے سیدہ سکینہ خیمے چ کھلو کے نا بابا بابا کر کے رو رہی تے ایک یزیدی جدو خیمے نو اگ لگی نا تے سیدہ سکینہ دے کان دیاں والیاں بھی کھو کے لے گیا میرے امام دی بیٹی سکینہ دے کناں وچ خون دے فوارے نکل گئے مگر سن کے تڑپ جاؤ گے نوجوانوں جدو اے سارے ظلم پہ ہوندے سن نا تے امام حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن اس ویلے میرے امام دی بہن سیدہ زینب رضی اللہ تعالی عنہ خیمے چ اثر دی نماز پہ پڑھ دی سی ایتھے سبحان اللہ کیا نہیں بن دیجئے ادھر ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دینے سامنے پترہ دیا لاش آنے سیدہ زینب اثر دی نماز خیمے چ پہ پڑھ دیا ادھر سلام پھیریا سکینہ روک کے اپنے کرنا والی اشارہ کر دی تے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے اثر دی نماز دا ویلا 10 محرم دا دہاڑا سیدہ زینب نے پہلے سکینہ نو پھڑ کے گودی چ لٹایا فرمایا بیٹی کیوں رو رہی عرض کر دی پتری اماں ایک ظالم میرے کنا دیاں والیاں بھی کھو کے لے گیا سیدہ زینب تھپکی دے کے فرما دیا نے دیئے صبر کر اللہ قرآن چ فرماتا ان اللہ مع الصابرین و صبر والیاں دے نالا رب دسنا چاہتا ہے یزیدیو اے نہ سمجھاؤ کہ اسی نمازاں پڑھنی رب ساڑھے نالے اللہ نے اے نہیں فرمایا میں نمازیاں دے نالا اللہ فرمایا میں صبر والیاں دے نالا سیدہ زینب تھپکی دے کے فرما دیا سکینہ صبر کر دیئے عورت نے پانی دا پیالہ پیش کر کے عرض کی تھی حضور میرا پانی سیدہ قبول فرماؤ پانی والے بے کے تھے سیدہ زینب
رو کے پیالہ ہٹا کے فرما دیا نہیں بہن جدا ایڈا سونا ویر دنیا تو پیاسا ٹر جاوے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاتا اس عورت نے عرض کی تھی سیدہ میں کوئی بیگانی تے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں وہ اپنا خون دے کے کربلا چے حصہ پا گیا میرا پانی قبول کرو سیدو میرا بھی کربلا چے حصہ پہ جاوے نوجوانوں لاہور داتا دی نگری دے رہن والے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا پانی بل بیکھیا 3 دن دی بھوک تے پیاس ہے پر پانی لبا نہ نہیں لگایا خیال آیا 14 سال دا زین العابدین میرے حسین دا پتر جو 3 دن گزرے پانی کی پیاس تے بخار نال بے ہوش ہے انہوں پانی نہ پلا کے آواں سیدہ دینا پانی دا پیالہ لے کے زین العابدین دے خیمے دے اندر آئیاں امام زین العابدین بے ہوش نے سر چکے گودی چرا کے فرما دیا 8ویں پترا یتیم ہو گیا ہے امام زین العابدین دے لباں دے نال پیالہ لگایا زین العابدین دی اکھیاں نہیں کھل دیا پیالہ ہٹا کے فرمان لگے پردیسیاں نال پیار کرنے والے کون ہیں فرما دیا کا کھول تیری پھپھو زینب آئی زین العابدین نے پانی دا پیالہ ہٹا کے فرما دینے پھپھو جی تسا پانی پیتا یا نہیں پیتا فرما دیا میں تو چھوٹے پہلے تو پی لے امام زین العابدین فرما دینے پھپھی اماں جے پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری بہن سیدہ سکینہ نو پلا دیا جے سیدہ زینب فرما دیا میں پیالہ لے کے سکینہ کو لے آئی اولادہ والے ہوں اپنی اولادہ دے نال پیار کرنے والے ہوں اللہ سارے دے نصیبہ دے اندر کرے پر کسے دی اولاد دی لڑلی تے نہیں جڑی حسین دی اولاد لڑلی سی سیدہ زینب پیانی دا پیالہ لے آ کے سکینہ دے لبانا لگایا نکی جی سکینہ نے بھی پانی ہٹا دیتا فرما دیا پھپھی اماں تسا پانی پیتا یا نہیں پیتا فرما دیا نہیں دیئے پہلے تو پی لائی سیدہ سکینہ کہن لگیاں پھپھی اماں کہ پانی پلانا میرے ویر زین العابدین نو پلا دیو اج 3 دن دا پیاس دینا تے بخار نال بے ہوش فرما دیا نہیں بیٹی میں پانی لگے گئی ساؤ وہ کہندا پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے سیدہ سکینہ نے پانی دا پیالہ پھڑیا کربلا بل دوڑ پئی سیدہ زینب آواز دے کے فرما دیا انہیں نی سکینہ کتھے چلی ہے مڑ کے کہن لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے میں اپنے ویر اصغر نو پلان چلی اتے میرے نالوں بھی چھوٹا 6 مہینے دائے دوڑ دیا سیدہ سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا کربلا دی تپ دی ریت نے پانی پی لیا حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی یا محمد بخش رحمت اللہ علیہ اس مقام تے فرما دینے آپ فرما دینے طاقت ہندیاں انہاں زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے وہ دین دنیا دے سائیں اثر تو لے کے مغرب تک وقت گزریا سیدہ زینب نے جدو مغرب دی نماز ادا کی تھی نا کربلا دی 10 محرم دی میری ملت نوجوانوں تے کربلا دے میدان چ نکا نکا اندھیرا چھان لگ پیا دور کدھرے عشاء دی اذان دی آواز آئی تے سیدہ زینب نے نماز عشاء پڑھی نا تے آپ فرما دیا کہ مینوں کدھرے سکینہ نظری نہ آیا ہوئے آپ فرما دیا میں جلے ہوئے خیمے دے اندر کدے ایک خیمے کدے دوسرے چ جا رہی ہیں سکینہ کتھے گئی کیونکہ امام علی مقام نے کربلا دے میدان چ جڑا آخری جملہ خیمے چ بولیا سی نا وہ جملہ ایسی میری سکینہ دا خیال رکھیا جائے ایڈی لاڈلی بیٹی کہ عربی دا شعر امام حسین نے لکھیا اس شعر دے اندر آپ نے فرماسی کہ جڑے ویڑے
سکینہ تے او دی ماں رباب نظری نہ آوے اس ویڑے چ آمد حسین دا جی نہیں کردا او کنی کو لاڈلی بیٹی ہوگی تے ایڈی لاڈلی بیٹی نے جو چیخا مار کے روندا چھڑ کے جانا ہے حسین دا یہ حوصلہ سی نا تسی ایئرپورٹ دے قریب واسطے اصل لاہور دے ایئرپورٹ تے میں ایک بچی بے ہوش ویکھی لوگ پانی پلا رہے شاہ جی میں پوچھے بچی نو کی ہویا ہے تے لوگ کہنے لگے اسی صاحب ادا ابو سعودی عرب ٹر گیا تے بچی ابو نو جاندہ ویکھیا تے رو کے بے ہوش ہو گئی میں نے خیال آیا اس بچی نو پتہ 2 سال بعد ابو نے آ جانا ہے کہ اینا روئی ہے یارو کنہ کو روئی ہوئے گی جنہوں پتہ سی کہ بابا ٹر گئے تے آنا ہی کوئی نہیں وہ کربلا چ سکینہ کیویں روئی ہوئے گی گرامی قدر حضرات وہ سیدہ سکینہ کدھر نظر ہی نہیں آ رہی جدے بارے امام وصیت کر کے گئے سن کہ میری سکینہ دا خیال رکھے آجے سیدہ زینب فرما دیا میں خیمے سارے بیکھے کدھر بھی سکینہ نظری نہ آوے آپ فرما دیا میرا دل پہ ڈھول دے سکینہ کتھے گئی آپ فرما دیا ادھر رات ڈھل دی جاری رات گہری ہو گئی آپ فرما دیا میں آوازہ دینی یعنی سکینہ بیٹی کتھے گئی ہیں کدھر بھی سکینہ نظری نہ آیا وے سیدہ زینب فرما دیا دی رات آوے لو میں رو دیا نالے سکینہ نو پہ ڈھونڈ نہیں آؤ فرما دیا میں ڈھونڈ دی جڑے میرے کربلا آتے میدان چی آئی اور لوگوں کلیجہ پھٹ جاندہ ہے سیدہ زینب فرما دیا میں بیکھے آئے سکینہ اپنے بابا حسین دیا لتا نو جب مارے آئے کہ اپنے بابا دے قدمہ چلیٹی ہوئی ہے آواز دے کے فرما دیا نی سکینہ نی دیئے تھے کی پہ کرنی ہے اٹھ کے کہنے لگی پھپی اما تینوں پتہ ہے میں بابا دے سینے تے سوندی رہی آئی میں بابا دے سینے تے لیٹنے آئی سا فرمایا نی سینے تے سون والی ہے نی قدمہ چ کیوں لیٹی ہے کہنے لگی پھپی اما سینہ تے کدھرے نظری نہیں آؤں ظالمہ نے میرے بابے دا سینہ چھلنی کر دیتا ہے تیران دے نال پرو دیتا ہے سینہ تے نظری نہیں آیا ہو بابا دے قدمہ چ بے کے سو گئی سو سیدہ زینب چکے خیمے والے کے جا رہی ہوں نالے مڑ کے سکینہ کہہ دیئے بابا خیمے چ پھر جاواں گی کہ آج وعدہ کرو سینے تے روز سلاون آیا کرو گئے اولادہ نال پیار کرنا والے ہو اور دعا کریا کرو کوئی یتیم نہ ہوئے رب کعبہ دی قسم ہے اج بھی کوئی کسے دے بچے نو جھڑکا مار دے وے تے بچہ کہندا میں ابو نو دساں گا او یتیم جھڑکا کھا کے چپ کر جاندے نے جدا باپ ہی کوئی نہ ہوئے کنوں جا کے دسے گا کچھ کسے بچے کو لو او پیو اپنے زندائیوں بچے نو انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے اوے اللہ کرے کسے نو کوئی یتیم نہ کرے اللہ کسے نو یتیم نہ کرے نوجوان نہ دھیاں دا تے ماں نہیں باپ ہوندے نے اے ویراں تو ڈردیاں کچھ نہیں منگدیاں اے اپنیاں بھابیاں تو ڈردیاں ویراں تو بھی نہیں منگدیاں انہاں نو پتہ ہوندا ویر انکار کر لیندے نے پردیاں پیواں کولوں منگدیاں نے انہاں نو پتہ ہوندا باپ بیٹیاں نو کدے انکار نہیں کر دے اج بھی کوئی بھائی اپنی بہن جھڑکا مار دے تے بڑے راجہ باپ تڑپ کے کہندا ہے خبردار میری بیٹی نو کو جھڑکا نہ مارے اے تو آڈا کچھ نہیں کھاندی ادا پیو اجے جوندا ہے نوجوانوں کی میں روئی ہوئے گی جدا بابا ہی ٹر گیا ہے سیدہ زینب سکینہ نو خیمے والا کے جا رہی ہیں میاں صاحب فرما دینے اے باغاں دے بچے ہریل توتا تے پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جن مالی پھر رب دا والی تے ماں مرے دے ماں پہ مکے دے تے ویر مرنے بیڑا بیلا تے باپ مرے تے محمد بخشا اے مک جاندہ جے میلا
نوجوانوں سیدہ زینب سکینہ نو خیمے چلا کے آئیو ادھی رات دا ویلا رات گزر رہی کیویں گزر رہی اور رات میں کی سنا ہوا جڑی آج پہلی رات ہے جڑی سیدہ زینب نے اپنے ویر دے بغیر تے سکینہ نے اپنے بابا دے باج گزار لی پہلی رات زندگی دی میاں صاحب فرماتے نے لمبی رات وچھوڑے والی تے گزری سہ وریاں دی خبر لے آوے کون محمد سجنا دور گیا لمبی رات وچھوڑے والی گزری سہ وریاں دی ہجر دی رات لمبی ہو گئی سیدہ زینب فرماتیاں دی راتوں رات ڈھلی نہ تے اچانک میں نے خیال آیا کہ ایک کربلا جنگل بھی آبان ہے کربلا دے میدان چ ساڈیاں لاشاں بکھریاں پئیاں کوئی جانور آ کے کدھر لاشاں دی بے حرمتی نہ کرے آ فرماتیاں خیال آیا تے میں نے خیال دے نال ہی میں تلوار پکڑی تے خیال آیا جا کے میں لاشاں دا پیرا نہ دیواں علی دی بیٹی سی نا حسین دی بہن سی گرامی قدر حضرات زین اب عربی دا لفظ زین فارسی دا زینب دا معنی ہے باپ ورگی تے دی علی دی ہوئے باپ ورگی دے حوصلے نو کروڑاں سلام نہ کرنا نوجوانوں کلیجہ تڑپ جاندہ جنہ موقعوں تے عورتاں وین کر دیا نا انہاں موقعوں تے زینب سجدے پہ کر دی انہاں موقعوں تے زینب سجدے کر دی سی جو کربلا چ لاشاں ود دیاں جا رہی ہیں زینب دے حوصلے تے صبر ود دے جا رہے واہ سیدہ زینب میں تیری عظمت و نثار نوجوانوں سیدہ زینب فرما دیا میں نے خیال آیا میں لاشاں دا پیرا آپ دے ماں کیونکہ مدینے تو کربلا تک حسین علی دا پتر حسین سی پر کربلا تو مدینے تک زینب حسین بڑھ گئے انہیں اپنے ویر کی تلوار پکڑی تے ایک ایک کر کے لاشاں دا ڈھیر لگا لے 72 لاشاں ہون اللہ نہ کرے گھر چک میت ہوئے نا تے عورتاں وین کر دیاں تے لوگاں نو رات نیت نہیں ہوندی او دے ویڑے چ 72 لاشاں دا ڈھیر لگے تے سیدہ زینب علی دی بیٹی تلوار پکڑ کے تے لاشاں دا پیرا پہ دے ادھی راتوں رات ڈھلی نا سیدہ زینب فرما دیا میں ویکھیا ایک پردہ پوشے او دے چہرے تے نقاب ہے شتر سوار لگایا رہے سیدہ زینب کے فرما دیا بے آن بالیا میں ذرا دیان لیامی اگے نبی دے شیر لٹے ہوئے نہیں انہیں آکے پوچھے دو نکیاں لاشاں کی دیاں نہیں فرما دیا میں پردیسن دے پتران دیاں لاشاں نے انہیں پوچھے او دو لاشاں کی دیاں نے فرمایا میرے ویر حسین دے پتران دیاں لاشاں نے انہیں پوچھے کون جڑا نے دے دنوں تے قرآن پڑھ دائی فرما دیا میں پردیسن دے ویر ہے او پردہ کرنا والا ٹریا جا رہے آؤ فرما دیا میں آؤ نہ بولی آؤ پھر ساڑھا پوچھے اپنا بھی دسی جا کون ہے انہیں اپنے چہرے دن کا بٹایا فرمایا تُدھ غریب دا نانا بچڑی تیرا پیرا بیکھن آیا اس ویلے کتھے سے نانا جدو اصغر گیا کرہا یا حسین یا حسین تو دا غریب دا نانا بچ گئی ادھر سیدہ زینب اخریاں نانا آئے ادھر 10 محرم دی کربلا دی دوپہر تے حضرت سیدہ ام سلمہ میری تے تواڈی روحانی اماں آ فرما دیا مدینے میری اکھ لگی تے خواب وچ حضور آئے تے میں ویکھیا میرے نبی دی داڑھی مبارک تے بالاں دے اندر دھوڑے سرکار بڑے پریشان تے انج لگدا کسے لمبے سفر تو آئے نے تے حضرت ام سلمہ عرض کرتی ہیں یا رسول اللہ کی حالت بنائی کتھوں آ رہے ہو حضور نے فرمایا ام سلمہ میں کربلا چو آ رہا آج میرا حسین شہید ہو گیا ہے سیدہ ام سلمہ فرما دیا میری آنکھ کھلی تے میں جلدی وہ شیشی پکڑی جڑی شیشی چ مینوں آقا نے مدینہ طیبہ دے میدان چ کربلا دی مٹی حسین دے بچپن چ دیکھ کے فرماسی ام سلمہ جس دن مٹی خون بن گئی اس دن سمجھی میرا حسین شہید ہو گیا
حضرت ام المومنین ام سلمہ فرما دیا جب میں شیشی ویکھی تو مٹی خون بن چکی، اسے دن ہی سمجھ گئی سا میرا حسین شہید ہو گیا۔ میرے آقا علیہ السلام کربلا چ آپ اپنے دوترے کو لائے، نوجوانوں رات گزری جی میں گزری، صبح ہوئی نہ 11 محرم الحرام دا دن، تے یزیدیاں نے حضرت امام حسین دا ایک اونٹ ذبح کیتا کھانا کھاون واسطے۔ اونٹ ذبح کر کے گوشت بنا کے جدو سالن بنا کے کھانا کھاون لگے نا تو وہ سارا سالن خون بن گیا۔ ایک یزیدی نے آ کے حضرت امام زین العابدین نے کوڑا ماریا، تو کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے؟ آپ نے فرمایا میرا تے کوئی اونٹ بیمار نہیں۔ کہنے لگا اسا تیرا ایک اونٹ ذبح کیتا ہے، صبح دا ذبح کر کے گوشت بنا کے سالن بنا کے محنت کی تھی، جدو کھانے دا ٹائم آیا تو وہ سارا خون بن۔ آپ نے فرمایا میرا تے اونٹ کوئی بھی بیمار نہیں سی، تو کیڑا اونٹ ذبح کیتا ہے؟ کہنے لگا او جڑا اونٹاں دی کتار وچ چوتھے نمبر تے اونٹ کھڑا سی نا انہوں میں ذبح کیتا ہے۔ امام زین العابدین رو کے فرماتے ہیں ظالمہ او اونٹ کیوں ذبح کیتا ہے؟ اس اونٹ تے بہ کے تے میرا ویر علی اکبر مدینے آیا سی، میرا اکبر مہیر مدینے آیا سی۔ نوجوانوں سیدہ زینب فرما دیا میں پتر زین العابدین انہاں ظالماں نو کہہ دے ساڈے امتحان مک گئے تے تواڈے شروع ہو گئے جی۔ آپ فرما دیا انہاں نو کہہ دے تساں سانو جتنا ذبح کرنا سی کر لیا۔ ہن اللہ دی قدرت دی دلیل ہے کہ رب نے حسین دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا، ہن ذبح ہوندیاں واریاں تو ہڈیاں آ گئیاں نے، ہن اللہ نے ساڈے اونٹ بھی ذبح نہیں ہون دینے، ہن تہاڈیاں واریاں آ گئیاں یزیدیو ذبح ہون دیاں، اسا امتحان پاس کر لیا، ہن تواڈے امتحان دی واری آ گئی۔ لاہور دے نوجوانوں 3 دن یزیدی کربلا دے میدان وچ رہے، انہاں 3 دن دے اندر انہاں ظالماں نے اپنی لاشاں نو دفن کر کے قبراں بنا دتیاں، مگر امام حسین تے آپ دے رفقا دیاں لاشاں اونجی کربلا دے میدان چ بکھریاں پیاں۔ میں 2 طرح دی روایت پڑھی کتاباں کہ جدو امام حسین دا گھر والے دا قافلہ قیدی بن کے کربلا تو ٹر گیا تے کربلا دے قریب ایک گاؤں سی، وہ گاؤں والے نے آ کے تے امام حسین تے آپ دے رفقا دی لاشاں نو کربلا چ دفن کیتا۔ مگر ایک روایت میں پڑھیا ہے کہ 3 مہینے دے بعد جدو یزید دے قید خانے چ چھٹ کے قافلہ واپس کربلا چ گزریا تے 3 مہینے تک اج لاشاں اونجی بکھریاں کربلا دے میدان چ پئیاں سن۔ سیدہ زینب تے امام زین العابدین نے پہچان کے تے لاشاں آپ دفن سر اقدس رکھ کے نال کیتیاں۔ کیسا دکھ کربلا والے نہیں دیکھیا، اپنی لاشاں دفن کر کے یزیدیاں نے امام زین العابدین تے حضرت سیدہ زینب تے رسول اللہ دیاں گھر دی عطرت امام حسین دے گھر والے نو قیدی بنا لیا۔ 14 سال دا اٹھتی جوانی ہوئے زین العابدین دی تے یار باپ دا دکھ سی ہوئے، بخار دی شدت ہوئے، پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہاتھ کھڑیاں تے گلے چ لوہے دا توق پہنایا، ایک ہاتھ وچ اونٹاں دی مہار پکڑا دیتی تے ایک ہاتھ وچ باپ دے سر والا نیزہ پکڑا دیتا، باپ دے چہرے چ خون پتر دے چہرے تے پیا ڈگ گئے۔ امام زین العابدین دے کپڑے سارے اپنے باپ دے خون نال بھر گئے، پیچھے ویکھدے نے 40 اونٹاں دی قطار، انہاں اونٹاں تے رسول اللہ دیاں دھیاں نو بٹھایا گیا، میرے نبی دی بہواں نو بٹھایا گیا، اور ظلم در ظلم ایک کیتا کہ اونٹاں تے پلان بھی نہیں رکھیا، گدی بھی نہیں رکھی۔ انہاں یزیدیاں نے اونٹاں دیاں نگیاں پشتاں تے رسول اللہ دیاں بیٹیاں نو بٹھایا کہ ہڈیاں چبن تے انہاں نو تکلیف ہوگی، 1000 میلاں دا سفر بھی کرنا سی۔ اگلی میں تانوں داستان سناواں تے کلیجے پھٹ جان۔ شاہ جی جڑا سب تو پچھلا اونٹ سی نا او دے تے میرے حسین دی بیٹی سکینہ بٹھائی گئی، درمیان چ اتنے اونٹاں دی قطار ہے، اور دور سیدہ سکینہ تے اپنے باپ دے چہرے وال ویکھے جڑے نیزے دی نوک تے پہلے اونٹ دی مہار دے اگلے پاسے امام زین العابدین نے بابا دا سر اٹھائے، آخری اونٹ تے سکینہ بیٹھی ہے۔ جدو کربلا دے میدان چ ٹرنے لگے تے سیدہ زینب فرماتی ہیں زین العابدین پترا انہاں ظالماں نو کہہ دے کہ جاندی بار ایک بار میرے ویر حسین دی لاش تے کولو گزریا جے میں جاندی باری ویر نہ کو گل کرنی ہے۔ نوجوانہ میں کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بن کے ہوئے شام والے جدوں چلی
گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی نوجوانوں جڑے ویلے سیدہ زینب ویر دے کولوں گزریاں تے رو کے کہہ دیا ویرا اج تیری بہن مجبور ہے نہیں تے میں جاندیا تیری قبر بنا کے جاندی نوجوانوں جڑے ویلے سیدہ زینب دا قافلہ ٹریا راہ وچ ایک گاؤں آیا اس گاؤں دے بازار دے اندر ایک کسائی بکری پیا ذبح کردا امام زین العابدین وے کے رون لگ پے فرماتے نے کسائیا ٹھہر جاؤ دس بکری نو پانی پلایا کہ نہیں پلایا وہ کہنے لگا جی مینوں مسئلہ یاد ہے جانور ذبح کریے پانی پلا کے کری دائی میں نے پانی بھی پلایا پٹھے بھی کھلائے ہیں امام زین العابدین رو کے فرما دینے وہ کتنے ظالم ہو تسی پانی پلا کے جانور ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر دیتا ہو جائے سانو تے پیاسا ہی ذبح کر دیتا آج حضرت امام زین العابدین روئی جا رہی ایک بابا آگے کہنے لگا منڈیا رونا تو کوئی کلا قیدی نہیں بنے ہو تیرے تو پہلے اللہ دے نبی یوسف بھی قیدی بنے سن حضرت امام زین العابدین فرما دینے بابا اللہ دے نبی یوسف دے قیدی بن گئے تے میں نو کہنا میں رواں بھی نہ آپ نے فرمایا قید یوسف دی کہ قید عابد دی تے اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا تے میرے نال نے پردے داراں پھر 40 سالہ پچھوں یوسف مل پیا باپ دے پاوائیاں روز قیامت تی کر دے گیا اے میرا باپ جدائیاں آپ نے فرمایا بابا فرمایا بابا میں نے تسلیاں دینا کہ میں رواں نا فرمایا اللہ دے نبی یوسف علیہ السلام بچھڑے تھے اللہ فرماندہ باب یدت عیناہ من الحزن اللہ فرماندہ یعقوب علیہ السلام اپنے پتر یوسف دے غم چ رو رو کے تے اکھاں نبینا ہو گئی فرمایا ہوتا تے ایک یوسف بچھڑے سی میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے میں رواں نا میرے سارے یوسف بچھڑ گئے گرامی قدر حضرات میں کیڑا رنگ دے وہاں کسے آکھے قیدیاں کیوں رونے عابد آکھے آئے گلاں دل دیاں نے او دیاں نے قیدی نال میرے جد نا دیاں باغاں مل دیاں فرمایا او دیاں نے قیدی نال میرے جد نا دیاں باغاں مل دیاں نوجوانوں قافلہ ٹردا جا رہا اگلے دن رات آئی نا جدو 12 محرم دی شام ہوئی سکینہ اپنے بابا دا چہرہ پہ ویکھ دی سی پچھلے اونٹے بہ کے جدو اندھیرا ہویا نا تے او بچی نو بابا دا چہرہ نظر ہی نہ آوے حضرت سکینہ اونٹ تے اٹھ کے کھڑیاں ہو گیا کہ بابا ویکھا اس طرح کر کے نا کدے ادھر ہو رہی توجہ ہے جی میں عرض کیتی سی میں تانوں نہیں کہنا سبحان اللہ والو کیوں میں چاہنا تسی توجہ نہ سن کے جاؤ نوجوانوں سیدہ سکینہ اونٹ تے کدے اس طرح اچھی ہو کے نا تے اپنے بابا دا چہرہ ویکھن دی کوشش کر رہی اور جڑے ظالم یزیدی نے اونٹ دی مہار پکڑی سے انہوں نے سکینہ دے منہ تے تھپڑ ماریا سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئی قافلہ ٹردا جا رہا تے سکینہ بابا بابا کر کے رو رہی
میں کتاب اچ پڑھیا کہ اچانک تھوڑی دور جا کے نا تے امام حسین دا سر والا نیزہ زمین چ کھب گیا. یزیدی زور لگا دے نے اکھڑ دا رہے. ایک زین العابدین آ کے نا تے ایک یزیدی نے کوڑا مارے تے کہنے لگا تیرا ابا نیزے تے قرآن پڑھ سکدا تے یہ نہیں دس سکدا کہ ٹردا کیوں نہیں. پوچھ اپنے بابا کلو کیوں نہیں ٹردا. امام زین العابدین رو کے تے ہاتھ جوڑے تے عرض کیتی بابا میرے کول کوڑے نہیں کھادے جاندے بابا. بابا کیوں نہیں ٹردے. پیراں چ بیڑیاں ہتھاں چ ہاتھ کھڑیاں گلے چ توک اونٹ دی مہار بھی پکڑی تے بابا دا سر بھی پکڑیا نیزہ بھی. عرض کیتی بابا نہیں مار کھادی جاندی کیوں نہیں ٹردے. بابا کیوں نہیں ٹردے. امام حسین دے لبا جواب آدھے کہ میں ٹورا میری سکینہ ڈگ پئی. کہ میں ٹورا میری سکینہ ڈگ پئی ہے. امام زین العابدین کہنے لگے پھپھی اماں ذرا دوڑ کے جایا جب کہ جی سکینہ کتھے رہ گئی. سیدہ زینہ دوڑ دیاں قافلے دے پیچھے آئیاں بے کیا سکینہ ریت تے لیٹی ہے. تے رو کے پہ آخری ہے ویر اکبر ٹھہر جا مینوں نال لے جاؤ. چاچا عباس مینوں نال لے جاؤ. اے میرے ویر قاسم مینوں نال لے جاؤ. کسے دی آواز نہیں ہوندی تے کہندی ہے بابا ذرا تسی ٹھہر جاؤ. سکینہ ڈگ پئی نال لے جاؤ. سیدہ زینہ چکے سینے نال لے آؤ. تے رو کے فرما دیا شالا مرننا اے ویر کسے دے جنہ ہون نمانیاں بینا جس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا. سیدہ زینب سکینہ نو اپنے اونٹ لیا کے گودی چ ڈٹایا تے تھپکیاں پیا دے دیا. صبر دی تلقین کر کے فرما دیا بیٹی صبر کر. نوجوانوں رات بھی پتہ نہیں کیویں گزری. اگلا دن آیا نا تے ایک بازار چ قافلہ گزریا. لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا پہ ویکھدے نے کہ قیدی آئے نے. یزید نے معاذ اللہ شہرہ میں اعلان کر دیتا معاذ اللہ معاذ اللہ معاذ اللہ کہ میری حکومت دے باغی آ رہے نے تے میں انہاں نال جنگ کر کے معاذ اللہ جت کے آیا. لوگاں نوں تے پتہ ہی نہیں نا کہ محمد عربی دیاں بیٹیاں آ رہی ہیں. یزید نے ظالم نے شہرہ چ اعلان کرایا کہ انہاں وقت تماشا ویکھو تاکہ یزید چاہتا سی کہ لوگ ڈر دیا میرے نال بغاوت نہ کرن کہ جڑا میرے نال بغاوت کرے گا او دا میں حال کراں گا. لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا دیکھ رہے. لوگاں نوں پتہ ہی نہیں کہ تے مصطفیٰ دیاں بیٹیاں نے. نوجوانوں اچانک بازار چ گزر دیا نا تے کسی نے اس طرح کر کے کھجوراں سکیاں کھجوراں چھوہارے سٹے چھت تو. ایک چھوہارا آ کے نا تے حضرت سکینہ دی گھوچ ڈگیا. کئی دن دی پکھی تے پیاسی میرے حسین دی بیٹی نے اس طرح کر کے چھوہارا منہ چ ڈالیا. سیدہ زینب منہ چ انگلی ڈال کے چھوہارا کھڑیا. فرما دیا نا سکینہ تو سید زادی ہے تے یہ سیدہ تے صدقہ حرام ہے. سارا جگ تے ساڑھے صدقیاں تے پلد ہے. فرما دیا دھیت تھوڑے دن اور صبر کر لے قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر ونڈ دی رہے گی. تھوڑے دن اور پیاسی رہ لے تیرے نا دیا ٹھنڈے پانی دیا سبیلہ قیامت تک لگیا کرن گیا. اجے بازار جو تھوڑا جے اگے گئے تے کمائی وڈیری آ گئی. او مائی لاٹھی ٹیک رہی تو دی کمر جھکی ہوئی تو نے ایک ہاتھ سکھی روٹی دے 2 ٹکر رکھے نے. ٹکر اگے کر کے نا بھائی شاید یوسف صاحب انج ٹکر اگے کیتے تے مائی نگاہ اٹھا کے سیدہ زینب ال ویکھ کے کہندی نہیں دھیے پردیساں لگنی ہے دکھی بھی لگنی ہے بھی کہندے نے تے بھکھی بھی لگنی ہے. تے میں بڑی غریب ہاں تے میرے کول سکی روٹی دے 2 ٹکر نے دھیے آ کھا لے. ہن کلیجہ پھٹدا میں کیویں گل کراں. سیدہ زینب جد روٹی ہٹا کے نا ایک جملہ بولے تے فرما دیا نے اماں اسی کوئی منگن والے تے نہیں اسی ونڈن والے ہیں. او زینب جیڑی مدینے دی اتنی امیر خاتون کہ جیدہ شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دا سب تو بڑا تاجر سی. تے او زینب جیڑی مدینے دی اتنی امیر خاتون
کہ جڑی اینی سخاوت کر دی مدینہ طیبہ کے ایک دن امام حسین ورگے سخی نے آ کے آکھیا بہن تھوڑا جا بچیاں لی جوڑ کے رکھیا کر تے بہن ویر دا متھا چوم کے کہندی ہے سونیا مینوں انج لگدا جویں رب مینوں دیندا ہی ونڈن واسطے او جدے اپنے بوے تے سوالیاں دیاں قطاراں لگیاں رہندیاں سن جاؤ ظالمہ یزیدہ کیڑا ویلا محمد دیاں دیاں تے لگیا ہے سکی روٹی دے ٹکر مائی پردے سے چینج کر کے پیش کر کے کر دیا بیٹی بیٹی روٹی کھا لے سیدہ زینب ہٹایا اے اوئی گلیاں سن جب مولا علی خلیفہ بنے تے مولا علی مدینہ چھڑ کے کوفے آئے نا دارالخلافہ کوفے نے بنایا تے اے زینب انہاں گلیاں چ اپنے بابا علی دے نال شہزادی بن کے گزری سی او کوفے دیاں گلیاں وچ جدوں گھر گھر درس قرآن پاک دیندی سی نا تے کئی شہراں دیاں عورتاں سیدہ زینب دا درس قرآن سننا ہوندیاں سن علی دی دھی درس قرآن دیندی سی اج گلیاں تے ہوئی نے اج شہر دے دروازے بھی ہوئی نے اور جتھوں کدے شہزادی بن کے گزری سی نا اج اتھوں زینب قیدن بن کے پہ گزر دیئے سکی روٹی دے ٹکر مائی کر کے اگے کہندی ہے بی بی کھا لے سیدہ زینب ہٹا کے فرما دیا اماں اسی بنڈن والے ہیں منگن والے نہیں تے مائی سیدہ زینب بڑے غور نال ویکھ کے کہندی ہے نہیں دھیے تو کون ہے سید عظمت شاہ جی سیدہ زینب فرما دیا اماں قیدیاں دیاں برادریاں تے نہیں نہ خوشی دیاں ایسی دکھ نال بولی سیدہ زینب کہ مائی کہنے لگی نہیں دیئے میں کنو اہمیں تے نہیں پوچھ دی میں نو تیرے والے وچوں نا مدینے والی فاطمہ دی خوشبو پہ ہوں دی ہے یار پردیساں ویچ آجے نے مہینے بعد ماں دا ذکر سنیا سیدہ زینب دی چیخ نکل گئی فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے کیویں جاننی ہے مائی کہنے لگی جدوں میں جوان سا مدینے وسدی رہی میں نبی دی بیٹی زہرا دے گھر برتن دھوندی رہی ہوں نہ انہاں دی نوکرانی رہی ہوں سیدہ زینب فرما دیا ماں نے بیلیاں دی کو گل سنا دے مائی کہنے لگی ایک دن میں سیدہ زہرا کل بیٹھی سا کہ آپ فرما دیا بی بی کتھوں دے رہنا والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنا والی ہوں کوفے دا ناسل کے سیدہ رو پئیاں فرما دیا نے بی بی کدے بیلایا ہوئے گا تیرے کوفے دیاں گلیاں جگہ پردیسیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں یہ روٹی ہوئی دی انہاں نو کھلا دیویں آج میرے کو روٹی دے کوئی نہیں سکی روٹی دے ٹکری لگے آئی ہوں سیدہ زینب رو فرما دیاں بڑے سونے ویلے سن سیدہ فاطمہ دی ایک چھوٹی جی بیٹی زینب سی نام لوریاں دے دی رہی ہوں سیدہ زینب دی چیخ نکل گئی فرما دیاں اماں میرے چوئے میں فاطمہ دی خوشبواں نہیں ہوں دیاں میں فاطمہ دی ہوئی بیٹی زینب مائی قدم پھڑ کے چیخا مار کے رونے لگے پئی کہنے لگی ربا کیڑا دن بخائنی اے دن نبی دیاں پردہ اور بیٹیاں سن جنہ دا کدے بازار چلو گنے نام نہیں سی لے آؤ اے ظالم نبی دیاں بیٹیاں نو بازاراں چلے آئے مائی کہنے لگی سیدہ جاندی واری میرے لی دعا کری جو سیدہ دانا جھولی پھیلا کے عرض کی دی ربا اے ماں نے پردیساں جو سنے اپنا پھرونا بنایا ہے جدو قیامت دا دن آوے اے اماں نو ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ چیو دی روح پرواد کر گئی اے ملک جنہ تھی شرما کرے دے تے رب کرے بڑے آیا قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں ملک جنہ تھی شرما کر دے او جنہ بچ
مائک چینج کر لو. نوجوانوں، سیدہ زینب دا قافلہ جدو کوفے دے بازار وچ پہنچیا نا، تے کوفے دے بازاراں وچ گزردیاں اچانک نعرہ تکبیر، یحییٰ نام دا ایک یہودی اپنے مکان دی چھت تے بیٹھ کے تورات دی تلاوت کیا کردا سی. تلاوت تورات کر دیا اچانک دے نا کنا وچ کسے دے قرآن پڑھن دی آواز آئی. اچھا بولیا جے تھے سبحان اللہ. اج دا کاری قرآن پڑھے تے لطف آوے تے جدو او حسین قرآن پڑھے کیتی ہوگی. اس ویلے یحییٰ یہودی دے کنا چ جدو قرآن دی تلاوت دی آواز آئی تے انہیں آکھیا ایڈا سونا کاری کون ہے جڑا قرآن پہ پڑھ دے. انہیں تورات بند کی تے دائیں بائیں ویکھیا تے انہیں ویکھیا کہ دی چھت دے برابر ایک سر جا رہے، اس سر دے وچوں قرآن پڑھن دی آواز لب ہل رہے. انہیں دوڑ کے جا کے اپنی چھت گلی والے ویکھیا تے او دے ہوش اڑ گئے کہ سر تے ہے پر نیچے وجود تے تن کوئی نہیں تے قرآن پہ پڑھ دے. وہ کیڑی آیت پڑھ دا میں بھی پڑھا. امام علی مقام دے لبج قرآن پڑھ دی آواز آ رہی، آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ. لبج اس آیت دی آواز آئی تے یا یہودی دوڑ کے گلی چاہ کے نا تے امام حسین دے سارے اقدس وال ویکھی جاوے تے حیران تے پریشان. امام زین العابدین نو کہنے لگے کون ہے؟ فرمایا میرا بھاوا ہے، اے مدینے والے نبی محمد دا دوتر ہے. انہیں آکھیا دا سر کنے اتارے؟ کہنے لگا انہا یزیدیہ میرے نبی دا کلمہ پڑھ کے ساڑھا سر اتار لیا. انہیں آکھیا نہیں دیتے قرآن کیوں پہ پڑھ دے؟ فرمایا اسی نہ پڑھیے تے کون پڑھے؟ وہ جڑے نبی دے سینے تے کھیڑ دے ہوندے سن تے قرآن نازل ہو جاندہ سی. وہ جڑے نبی دے موڑے تے کھیڑ دے ہوندے سن تے قرآن نازل ہو جانا. وہ جڑے نبی دی گود وچ کھیڑ دے ہوندے تے قرآن نازل. جنہاں نے قرآن نازل ہوندا ویکھیا تے جنہاں دے ویڑے قرآن نازل ہویا او نہ پڑھن تے پھر کون پڑھے؟ یحییٰ یہودی امام حسین دے لباں وال ویکھی جاوے قرآن دی تلاوت سنی جاوے تے زین العابدین نو کہن لگا مینوں اپنے نانے دا کلمہ نہیں پڑھا جاندا. امام زین العابدین نے کلمہ پڑھایا. میں کتاب اج پڑھیا کہ یحییٰ اپنی برادری اپنے قبیلے دا سردار سی. انہیں اسی ویلے اعلان کیتا کہ ساری برادری کٹھی ہو جو سارے نوجوان اودے بانجے بتیجے پتر سب کٹھے ہو گئے. انہیں اپنی برادری نو کٹھا کر کے آکھیا او جڑا نیدے تے قرآن پہ پڑھ دے نا میرا مرشد ہے. جڑے یزیدی ظالم نے نا میرے مرشدہ تے ظلم کیتا ہے. آئے نا یزیدیاں دا مقابلہ نہ کریے. میں کتاب اج پڑھیا کہ یحییٰ دے پورے قبیلے نے یزیدیاں تے حملہ کر دیتا. یزیدی بکھلاہٹ دا شکار ہو گئے، کچھ دوڑ گئے، کچھ یزیدی قتل ہو گئے. بازار دے اندر جنگ شروع ہو گئی. نوجوان یحییٰ یہودی جڑا نو مسلم ہے اچانک ایک تیر آ کے دے کلیجے دے اندر لگیا. انہیں آ کے امام زین العابدین دے قدم پھڑ لے. کہنے لگا سونے جدو قیامت دیاڑا آوے اپنے نانے کو مینوں بھی شفاعت لے دیویں. میں نماز کوئی نہیں پڑھی، روزہ کوئی نہیں رکھیا، حج بھی نہیں کیتا، زکات بھی نہیں دتیاں، اونج میں تیرے بابا نال پیار کر کے چلے آؤ. تے امام زین العابدین دے قدم پڑے حسین دے چہرے والے ویکھے آؤ تے کہنے لگا لے سجنا اسا توڑ نہیں پائی تے جان تیرے نہ لائی. یہ تم راضی ہو جاویں تے
اے مل گئی کل خدا نوجوانوں یزید نو پتہ چلیا کہ شہراں وچ تے ساڈے تے حملے ہون لگ پے لوگاں نو پتہ چل گئے اسی نبی دے دوترے تے ظلم کیتے یزید نے حکم دیتا کہ خبردار ہن شہر چوں نہیں گزرنا ہن جنگلاں چوں گزرو غیر معروف علاقے جتوں قافلے گزردے ہی نہیں تاکہ سفر ہور لمبا ہو جائے نبی دیاں دھیاں نو ہور تکلیف ہوے کوفے جدو ابن زیاد دے دربار چ قافلہ پہنچا تے امام زین العابدین قیدی بنا کے جدو پیش کیتے گئے تو انہیں پوچھا نوجوان کون ہے کسی آکھیا علی دا پوترہ تے دا نا علی اوسط دے کہنے لگا ایک میں بچ گئے انہوں بھی قتل کرو اس ویلے سیدہ زینب نے تاریخی خطبہ ارشاد فرمایا وہ خطبہ تے بہت لمبا میں تو آڈو ایک جملہ دے چو سناما لگا یاد رکھیا جا اپنی ساری زندگی وہ جملہ سیدہ زینب آکے تے للکار کے بولیاں جو میں علی بول دے ابن زیاد دے دربار چ کوفے چ آپ فرما لگیا سنوے ظالمہ ابن مرجانہ ابن زیاد دی کنیت سی ابن مرجانہ فرما لگیا وے ابن مرجانہ تو کربلا چ جو کیتا میں رب دی رضا سمجھ کے تے تقدیر الہی سمجھ کے چپ رہی ہوں ایک زین العابدین تو ساڈا چھوڑیا تے اے دے جو نبی دی نسل قیامت تک چل دی ہے تے جے تو اینو ہتھ لایا نا تے مینوں نہیں پتا قیامت کدوں آنی ہے پر انج دی بد دعا کرا گی اج ہی قیامت آ جائے گی ہاتھ نہ لگاوے کوئی زین العابدین یہ دیکھ میرے نانے دی نسل ٹوڑنی ہے تاریخ کربلا دے اندر اور تاریخ دی کتب وچ لکھیا کہ سیدہ زینب اس جلال نال بولیاں کہ ابن زیاد نے پوچھا بی بی کون ہے تے شمر نے دے کانے چاکھیا اے علی دی بیٹی ہے حسین دی بہن دا نام زینب ہے میں کتابہ پڑھیا کہ اس ویلے ابن زیاد دے چہرے دا رنگ اڑ گیا انہیں ایک جملہ بولیا اس ویلے ابن زیاد نے آکھیا میں حیران اس عورت کہ اس عورت نو موت دی پرواہ ہی نہیں انہوں اپنی زندگی دی پرواہ کوئی نہیں اپنے بھتیجے تو اپنی جان بھی قربان کرنے واسطے تیار ہے انہیں آکھیا انہوں نے جلدی کرو تے میرے دربار جو لے جاؤ تے انہوں نے یزید دے دربار ملک شام پہنچاؤ اگر یہ عورت اتھے کوفے چ رہ گئی تو کدھر میرے خلاف بغاوت نہ ہو جائے میری گورنر ہی نہ جاندی رہے انہیں آکھیا انہوں نے جلدی جلدی ملک شام پہنچاؤ لو بھائی کوفے تو ہون ملک شام دمشق دے بازاراں چ جانا دوبارہ قافلہ ٹر پیا جب تسی تھکے نہیں تے میں ایک دو واقعہ درمیانی رستے دا سنا دیواں کہ ڈائریکٹ تو دمشق لے جاواں رستے چ ایک جنگل آیا اس جنگل دے اندر ایک عیسائیاں دا گرجا ہے عیسائیاں دے گرجے دے اندر ایک پادری عبادت پیا کر دے اچانک انہوں ایک نور چمکدا نظر آیا یزید ایک فوجی سی نوجوانوں دی ذمہ داری سی کہ جی امام حسین دے سر دی انہیں راکھی کرنی انہیں اس طرح کر کے نیزہ دیوار نہ لگایا تے اکھ بند کی تھی اچانک اکھ کھلی تے انہیں ویکھیا پادری سامنے کھڑا ہے پادری کہنے لگا اے جڑا قرآن پہ پڑھدا کون ہے یزیدی فوجی کہنے لگا یہ حکومت باغی ہے پادری کہنے لگا ظالمہ تیرے چہرے تے لعنت پئی وسدی ہے او دے چہرے تے نور دیاں بارشاں ہو رہیاں کہنے لگا تو باغی پہ آیا خنے ایک منو مسجد نبی دا نمازی لگدا آئی کہنے لگا سچی دا سے کون ہے وہ کہنے لگا ساڑے نبی دا دوتر آئے اے محمد عربی دا دوتر آئے اسی دا سر اتار کے لگے آیا انہیں آکھیا ظالمہ او بیخنے دے دنوں تے قرآن پڑھی جا رہے آئی میں تینوں 10,000 درہم دیواں گا اج دی رات حسین دا سر مینوں دے دے انہیں حسین علی مقام دا سر دیتا اس پادری نے جا کے سر تھال دے اندر رکھے آؤ امام حسین دے چہرے نو غسل دیتا زلفاں جو کربلاؤں دی ریت صاف کی تھی چہرے تو خون مبارک دستو صاف کیتا انہیں تھالے جرا کے برادری کٹھی کر لئی ساری رات امام حسین قرآن پڑھ دے رہی عیسائی بیٹھ کے سن دے رہے جدو فجر دی اذان دا ویلا ہویا وہ یزیدی نے دروازہ کھڑکا گیا کہ سر واپس کر دے سویرے ہو گئی صبح ہو گئی انہیں نالے 10,000 درہم دیتے نالے امام حسین دا سر دیتا نالے انہیں نبی دا کلمہ پڑھیا ہو
کہنے لگا تو تے عیسائیاں دا پادری ہے ساڈے نبی دا کلمہ کیوں پیا پڑھنا ہے او بابا کہنے لگا ظالمہ میں حسین نال ساری رات پیار کیتا ہے تو تے پتہ نہیں کدے کولوں کلمہ پڑھیا ہے مینوں حسین دا نانا آپ پڑھا کے گیا حسین دا نانا پڑھا کے گیا بس ایک واقعہ اور سن لو تے پھر میں اجازت چاہاں اگلا جنگل آیا خولی یزید دا فوجی سی اس ظالم دے بارے خیال ہے کہ ان امام حسین دا سار اتاریا سی تین یزیدیاں دے بارے کتابت ابن سینان خولی یا شمر خولی یا شمر دے متعلق کے واقعہ اندر کہ انہیں آکھیا کہ اے جنگل دے بالکل نال ہی میرا گاؤں میں تھے اگر اجازت دے میں کہ اے ابن سعد اج رات میں اپنے گھر نہ گزارا ماں انہیں آکھیا حسین دا سر لے جا نوجوانوں کلیجہ تڑپ دا اس ظالم نے گھر جا کے دیکھا بی بی بچے ستے انہیں امام حسین دا سر رکھن واسطے جگہ نہ ملی تے تندور دا ڈھکن اٹھا کے نہ تے امام حسین دا سر تندور چ رکھ دیتا آپ جا کے کمرے چ لیٹ گیا میں کتابت پڑھیا کہ دی بیوی بڑی نیک اور اسی تہجد دی نماز پڑھن اٹھی تو انہیں دیکھا کہ تندوری چوں اگ دے شولے پہ نکل دے انہوں خیال آیا میں تے تندور پہ جا کے ستی سا انہیں دوڑ کے آکے جدو تندور دا ڈھکن اٹھایا تو انہیں اندر جھاتی ماری تے حیران رہ گئی اے اگ دے شولے نہیں اے حسین دے متھے دا نور پہ چمک دا اس بی بی نے دیکھا کہ تندور دے اندر ایک دنیا آباد ہے انہیں دیکھا سیدہ زارا پاک پیاں رو دیاں اما خدیجہ الکبریٰ حضرت بی بی سارہ تے بی بی حاجرہ پیاں رو دیاں انہیں جا کے کمرے دے اندر دیکھا تے اے لانتی خولی ستا ہے تھپڑ مارے اپنے شوہر دے منہ تے کہنے لگی اٹھ میں ظالمہ کتھوں آئے ہیں وہ کہنے لگا میں بڑے دنہ در تھکے آیا ہوں میں باغیاں نال جنگ کر کے آیا انہیں آکھا ظالمہ جنہوں باغی پہ کہنا ہے آ بیخ محمد عربی دی دھی زارہ پہ رون دی آئی اور بیخ اما خدیجہ رون دیاں آگئیاں ظالمہ کنہوں باغی پہ کہنا ہے وہ کہنے لگا میں نبی کریم دے دوترے نہ لڑکی آیا ہوں کہنے لگی بے ظالمہ کدے نہ لڑکی آیا میں نو پوچھے دی قدر کی ہے کہنے لگا تو انہوں کی میں جان نہیں ہے کہنے لگی پچھلے سال جدو میں حج کرنا مکے گئی ساؤ نہ دیکھے لوگ حجر اسود پہ چم دے نہیں اچانک ایک نوری شکل والا کعبے دے اندر آیا ہو لوگ حجر اسود چھڑ کے دے قدم پہ چم دے نہیں نہ پوچھے لوگوں یہ کون ہے لوگ آکے ابھی بھی تینوں نہیں پتا ہو حجر اسود نو نبی نے ایک بار چمے اے حسین ہے جنہوں نبی نے 8 سال چمیا کہنے لگی وے لانتیا وے دنیا دی دولت واسطے حسین نو شہید کر دیتا ہی بسم اللہ بیٹا کہنے لگی ظالمہ دنیا دی دولت واسطے حسین نو شہید کیتا ہی مدینے جا کے قدر پوچھ حسین دی کہنے لگی ظالمہ تو تے حسین دی ظلف دے وال اتار کے مدینے لے جاندو نا تے کہندا میں دولت دی لوڑ ہے تے لوگا تیرے کو وال دے بدلے تینوں تول کے سونا دے دینا وے ظالمہ دولت لی حسین نو شہید کر دیتا ہی وہ عورت دی رات ویلے ٹور پیو نے آکھا جا بے ظالمہ آج تو بات تیرا میرا رشتہ کوئی نہیں کہنے لگا بی بی کتھے چلی ہیں کہنے لگی میں نبی دی بیٹی نو قیامت نو منہ کیڑا بکھانا ہے انہیں آکھیا اپنے بچیاں دا خیال کر کہنے لگی بے لانتیا تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی کراں وہ عورت چھڑ کے چلی گئی انہیں پتہ نہیں کتھے جا کے جنگلہ چا زندگی گزار دیتی حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے میں کتابت پڑھیا کہ اس عورت نے اس تو بعد کسے دیکھے ہی نہیں خولی یا شمر جیڑا بھی سی او دا نہ دین ریاتے نہ دنیا رہی نوجوانوں قافلہ یزید دے دربار چ پہنچیا آخری گلاں تے اجازت امام حسین دا سر یزید دے سامنے پیش کیتا گیا یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری حضور دے ایک صحابی بیٹھے تڑپ کے فرماتے نے نہ مارو ظالمہ انہا ہونٹا نو میں نبی نو چوم دے آوے کھیائی کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں ٹکڑے کر دیتا فرما صحابی دا عدب کرنا ہے وہ دا کردہ ہی نہیں جڑا محمد کندیا تے کھڑ کے جوان ہویا ادھر اذان ہو رہی ادھر ڈھول بج رہے امام زین اجی بات ختم نہیں ہوئی بیٹھو امام زین العابدین کہنے لگا تیرا بہار گیا میں جت گیا فرما کیوں کہنے لگا او ویخ میرے نام شادی آنے پہ باج دے ادھر اشہدو اللہ